السلام علیکم ٹلی صاحب۔ کی حال آ بھائی، کی حال آ؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ تے کیویں منہ چکیا انج افسوسا جیہا، تے کی کری آؤنا توں؟ مینوں تاں غلط غلط خبراں آؤن ڈئیاں تیریاں۔ بس جی، گل ایہہ آ، میں ایہہ سوچن ڈیا، جیہڑا مینوں ہن آٹا ساڈے ونڈ دا جیہڑا آ رہیا وا، ہاں۔ جیہڑا اوہناں دینا وا، آہو۔ میں اوہدے بارے کوئی سوچدا پیا وی میں کی کراں گا، کی نہ کراں گا۔ کنے دینا وا اوہ راشن پانی جیہڑا؟ ہاں جی، بالکل، اوہ ساڈے کول آ رہیا نا پہلوں۔ ہیں؟ ایتکی ساڈے کھاتے چ اوہناں پا تا پٹواریاں دے۔ اوہناں نوں بندہ ای نہیں کوئی لبھیا، ہن پٹواریاں دے کھاتے پا تا اوہناں نے۔ ویکھو جی، اوہناں جیویں چنگا لگیا، لیکن اسی ایہہ سوچن ڈئے آں کہ جیہڑا حقدار آ نا، ہاں۔ ساڈی کوشش ہیگی اے کہ کوئی اوہناں دتا جاوے۔ کوشش نہیں، ایہہ حقدار نوں ای دینا چاہیدا، کوشش نہیں۔ ایس واری اپنے حلق چ تھوڑا جیہا گھٹ پا لیو۔ دیکھو جی، اسی تاں پہلوں اپنا پیٹ بھرنا ہے نا۔ نہ جی نہ، میری سنو گل۔ پہلوں ویکھو جی، اسی تاں آخر کتوں کھانا ہے نا۔ یار، کھانا، تسی حقدار آ۔ نہ جی، اسی وی حقدار آں۔ اللہ جانے کیویں حقدار آ۔ بالکل جی، اسی حقدار آں۔ ساڈا ذہن ایہہ کم کردا وا کہ کوئی چند لبھاں گے جنہاں دے کوئی حقدار ہون گے تے بقایا ساڈا ارادہ بہت وڈا ایتکی ارادہ پایا گیا۔ اچھا۔ اوہ جنوں اگے دیندے رہندے نیں، لیکن ساڈے ایتکی وس پے گئے نیں۔ انشاءاللہ اسی پتہ کی کرنا؟ ہاں۔ کوئی تھوڑے جیہے بندے لبھاں گے، اوہ وی اپنے نوکر چاکر یا تعلق واسطے اوہناں نوں دیواں گے، بقایا کچھ کراں گے اوہدا وی اسی حل۔ نہیں، کھا جاؤ گے سارا ای؟ بالکل جی۔ پر تسی لوکاں نے مرنا نہیں۔ نہیں، نہیں، اسی نہیں لینا، تسی لوکاں مرنا نہیں۔ تسی وی نہیں حقدار تے حقدار بن جاؤ۔ نہیں، اسی نہیں بننا۔ جدوں ساڈے کول اللہ دا دتا سب کچھ ہیگا، تے مقصد تہاڈا ذہن ہے، تسی مرنا نہیں۔ اور تسی اگانہہ جا کے حساب نہیں دینا۔ آہ خدا دا ناں جے، ایس واری کسے غریب آدمیاں دا سوچ لو، غریب تاں اگے ٹنگے پئے آ۔ جنہاں نے اگے آٹا دتا سیگا، سانوں تاں ایتکی عہدہ لبھن ڈیا، تسی آٹا ونڈنا اے۔ ٹھیک اے نا، جنہاں نے پچھلے، اوہ مر گئے نیں، اوہ کھا کے پھردے نیں۔ یار، مر گئے نیں، تسی ایتھے دنیا داری دیکھنی اے۔ ایتھے بھائی کھا پی جاؤ، ایتھے ایداں ای کم رہنا۔ ایتھے حقدار نوں اگے نہیں کسے لیاؤنا، ویکھ لئیں چور ای آؤنے ساڈے کولوں۔ او بھراوا، او بھراوا، میری گل سن، آہ چار چند بوریاں تسی آٹے دیاں کھا لو گے، راشن کھا لو گے، او تسی اللہ نوں حساب دینا۔ کجھ سوچو، خدا دا ناں جے، اگانہہ جا کے تسی اپنا سوچاں گے، سوچاں گے، بڑا سوچاں گے اسی۔ ہاں جی۔ جتھے سانوں جیہڑے ویلے چ دبیا ہویا سی نا، اسی اوتھوں ہن انشاءاللہ سوچاں گے بڑے چنگے۔ نہیں، نہیں، چنگا چنگا سوچو۔ سانوں اج 8 دن ہوندے، میرے سنو، اج 8 دن ہوندے پئے نیں۔ اسی بندے بندے اگے جانے آں، یعنی کہ اج سانوں فراد دیاں رسیداں جی جو چیک کرو کون حقدار آ۔ یار، اوہدے چ بری گل اے، اک نیکی اے۔ تسی چلو جیہڑے حقدار نوں دے دیو گے تے اوہ نیکی۔ میرے چن، اسی سکون نال دفتر چ بہندے سی، سانوں اوہناں پا تا پھاہ نوں۔ یار، کمال دے تسی۔ اسی تاں سکون نال دفتر چ بہندے ساں، اسی سکون نال جیہڑا وی آہدا جیہڑا کم تسی اک نیکی کھٹنی اے جے کسے حقدار نوں۔ ایہہ اسی نیکی والے لبھے ساں۔ ہور کوئی آپے کمیٹی تیار کر دے، پرائیویٹ بندے تیار کر دے، جیہڑے آپ اوتھوں، یعنی کہ اوہناں توں بندے چھڈ دے وی آ تسی انج کم کرنا اے۔ اوہ اسی لبھے ساں ایتکی۔ او بھائی، تسی لبھے تے تسی یار، تہاڈے جو ہتھ چ اک چیز آئی اے تے اوہنوں صحیح جگہ استعمال کر لو کہ تسی ہن اگوں اپنے کھان دے بھائی، ساڈے کولوں تاں نہیں بھائی، ایداں بوہے بوہے جایا جاندا۔ اسی تاں بھائی آ جو ہونا، اسی تاں اپنے بارے پہلوں سوچنا بھائی۔ چنگے تسی بندے او یار۔ ہاں جی، پہلوں اسی اپنے بارے سوچنا بھائی۔ میں ایس واری غریباں دا حق نہیں مرن دینا۔ سدھی جیہی گل اے، جیہڑا اوہناں دا حق اے، اوہ اوہناں نوں لے کے دینا وا، جداں وی لے کے دینا۔ تہاڈے کنے کو بندے جیہڑے یار میرے، میں تاں اپنے جیہڑے حقدار آ، اوہناں نوں جا کے تسی اپنا جیہڑا ساڈے نال کوئی کرو تے جیہڑے تیرے تعلق واسطے والے، اوہناں نوں اسی کوئی آسرا کراں گے۔ بہرحال میں تینوں دساں، میں واں چلا۔ بندے دے پتر بنو، حقداراں نوں شے پہنچاؤ جیہڑی اوہناں نے دینی۔ 10 تھیلیاں دے آٹے تیرے گھر پہنچ او یار، میرے گھر نوں چھڈ دے، میں نہیں لینیاں۔ میرے گھر پہنچ جان گیاں۔ دیکھو جی، ہن اسی تاں بھائی کتوں کھانا، ساڈے تاں میٹنگ میرے گھر پہنچ ساڈے بھائی میٹنگ اوہ وی 10 تھیلیاں میرے گھر توں پہنچاؤنیاں۔ کوئی گل نہیں، ساڈی میٹنگ ہوئی اے، انشاءاللہ جیہڑا نا حد ہو گئی یار۔ بھائی نہیں، روز روز ساڈے تے او یار، جان دیا کرو تسی یار۔ نہ بھائی، نہ۔ نہ بھئی، بس اسی تاں ایداں ای کرنا بھائی۔ توں نہیں ہٹنا فیر؟ نہ۔ تے فیر 10 تھیلیاں نال نہیں سرنا۔ 10 تھیلیاں نال میرا گزارا نہیں ہونا۔ تسی تاں آہندے 10 وی نہیں میں لینی، تے ہن کنیاں تے ہاں، تے 10 تھیلیاں میرے منہ تے مکالا ملنا۔ 40، 50 تھیلیاں پہلے جیہڑا مال آؤنا۔ اوہدے چ میرے گھر پہنچانیاں نیں۔ اسیں فیر ویہلے ای گھر جائیے۔ یار، مینوں نہیں پتا، جو مرضی کرو۔ ایہی کجھ ہن بچنا اے سانوں، 40-50 تھیلی بچنی، اسیں تن جنے، اسیں اپنا مینوں کجھ نہیں پتا۔ اسیں تے بندے گھلے، اوہناں نوں اسیں کی دینا جی؟ بھائی، 50 تھیلیاں توں گھٹ آٹا نہ جاوے۔ گل ڈن ہو گئی، تینوں تھیلیاں لبھنیاں وا تے تینوں ہور گھیو شیو اسیں کوئی نہیں دینا۔ ہاں۔ اسیں وی بندیاں نوں دینا۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے، مینوں تھیلیاں 50۔ میری سن لو گل، جنوں مرضی اے چھرا پھیرو، لیکن تھیلیاں پہنچنیاں چاہیدیاں۔ ایہہ روز روز نہیں کم چلنے، ہنے آپاں ہتھ پھیر لئیے جنا۔ آہو۔ بس ٹھیک ہو گیا۔ لوکاں نوں تاں فیر سناؤنا ای آ اسیں۔ Okay, okay. آہو بئی بڑی ایمانداری ورتن ڈئے۔ ٹھیک ہو گیا فیر۔ آہو، ٹھیک اے۔ چل بئی۔ اوکے۔